جناب ذاکر اہل بیت پیر سید اقبال حسین شاہ صاحب خطاب فرمائیں گے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، درود بر محمد و آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب تجدہ عون اللقا فی النوائب۔ کل ہم و غم سینجلی بعلی بعلی بعلی، یا مولاتی یا فاطمۃ ابیسینی۔ اللہم انی اسألک بحق آسیہ بنت مزاحم محسن فی عزاء الحسین علیہ الصلوۃ والسلام، یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم آل محمد۔ دام در میں قدم سکنے بانیان مومنین احباب آل محمد شامل ذکر و اپنی اپنی قبولیت عبادات واسطے مل کے صلوات سارے سے باہر میں بادشاہ دی آمد و سلامتی واسطے بھی خلوص نال صلوات بھیجو سارے سلام۔ بلا شک و شبہ لا علاج مرضاں دی علاج گاہ ہے مجلس حسین۔ بیمار مومنین و مومنات دی صحت یابی واسطے بھی اونچی آواز نال صلوات پڑھ دو۔ میرے واجب الاحترام سادات المومنین سنی شیعہ صاحبان، اجازت نوکری شروع کرتے ہیں۔ بسم اللہ، کوشش کرو ایک صلوات یک زبان پڑھو سارے صاحبان اونچے آواز میں۔ بسم اللہ الرحمن الرحیم، ما شاء اللہ لا باللہ العلی العظیم۔ الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین صلوات۔ قال اللہ تعالی فی کتابہ المجید، بسم اللہ الرحمن الرحیم، وما اتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا صلوات۔ خالق و مالک احباب آل محمد دا فرش ذات چنویا قبول و منظور فرماوے۔ نہایت ہی واجب الاحترام سنی شیعہ صاحبان، خالق لم یزل نے ذات واجب نے کائنات عالم و خلق فرمایا، سریت و سرا تک، شرق و غرب تک، جمادات و انسان تک، ہر چیز ان خلق فرما کے بے دل نے تنہائی سوچا کہ گہما گامی ہے لیکن میں جاننا والا کوئی نہیں۔ کوئی ایسا طریقہ ہوئے کہ بندے میں جانن، میری پہچان کرن،
میری گلاں کرن، میری حمد و ثنا کرن۔ ذات واجب نے پھر سوچ کے اپنی پہچان واسطے ایک مخلوق اول نو پیدا کیتا ہے، جس مخلوق اول دا نام ہے محمد و آل محمد۔ بہت کنت کنزا مخفیا فاحببت ان اعرف، میں چھپا ہوا خزانہ تھا، میں نے چاہا کہ میری پہچان ہو جائے۔ فخلقت الخلق، جس مخلوق کو میں اپنی معرفت واسطے پیدا کیتا ہے اس مخلوق اول دا نام ہے محمد و آل محمد۔ ایک صلوات بھیجو بادشاہ کی ذات۔ اللہ نے ہر انسان نو کسی چیز نو پہچانن واسطے 5 طاقتاں دتیاں، 5 ذریعے دیتے ہیں، 5 سورسز نے، 5 چیزاں نے جنہی نال کسی چیز نو انسان پہچاندا ہے۔ اکھ نال ویکھ کے، زبان نال چکھ کے، کان نال سن کے، نک نال سونگھ کے، ہاتھ نال ٹو کے۔ اصطلاح دی زبان جس نو حواس خمسہ کہا گیا، یعنی کسی چیز نو پہچاننا ہے تو میں کوئی پھر گزارش کراں، اکھ نال ویکھ کے پہچانی دے کون آ رہے ہیں، مرد یا عورت ہے۔ کان نال سن کے پہچانی دے کیڑے ذاکر دی کیسٹ ہے۔ زبان نال چک کے پہچانی دے یہ پلیٹ وچ چینی ہے یا کھاد ہے۔ نک نال سن کے پہچانی دے پھل کاغذاں دے یا اصلی گلاب دے۔ بہت مہربانی، بہت شکریہ۔ ہاتھ نال ٹو کے پہچانی دے چیز سختے یا نرم۔ حواس خمسہ۔ سوال میرا اہل اسلام تے کہ 5 طاقتاں نے ساڈے کول کسی چیز نو پہچانن واسطے۔ مسلمان لا الہ الا اللہ پڑھن تو پہلے میرے سوال دا جواب دیتا ہے اللہ نو پہچانیا کیویں؟ بہت مہربانی، بہت شکریہ۔ سے زمان توڑی عرفان و مودت وچ مزید اضافہ فرماوے۔ کیویں اللہ نو پہچانے ہیں؟ اللہ نہ ساڈے ویکھنے چے، نہ سننے چے، نہ ساڈے چکھنے چے، نہ ساڈے ٹونے چے۔ اللہ نو پہچانے کیویں؟ شوق ہے انسان دا شروع تو میں اللہ نو ویکھاں، میں اللہ نو پہچانا، اللہ ساڈے نال بولے، لیکن اللہ نہ اج تک ساڈے نال بولے نہ انسان اللہ نو ویکھے۔ کچھ بندیاں نو زیادہ شوق ہے جناب موسیٰ دا دور آئی، انہاں کہا موسیٰ تو کوئی دور تے کی کرنا ہے؟ فرمایا اپنے اللہ نال گلاں کرنا۔ اتھے تیرا اللہ ہے؟ فرمایا ہر جگہ۔ اس نے کہ اتھے سن بھی لے چل۔ کیوں؟ اسی اللہ ویکھنا چاہنے ہیں۔ فرمائندے نہ ویکھو توڑے ویکھنا لی شے نہیں، اگر زیادہ شوق ہے تو میں ویکھ کے میرے رنگ چوں میرے اللہ دا رنگ پہچان۔ انہاں کہ تیرا سی کے وکھیے تو تے ہیں ساڈے جا۔ گمراہی دی بنیاد جس لے بندے نبی نو اپنے جا سمجھ لگا۔ واہ واہ، میں بسم اللہ کرا۔ بہرحال تو سنو تھے لے چل۔ قوم اکٹھی کیتی گئی، پھر جناب بندے چنے گئے، اخیر 70 بندیاں تے گل مک گئی۔ 70 بندے نو نال لے کے جناب موسیٰ کوئی دور تے گئے۔ پتہ نہیں انہاں ویکھے یا کی ہویا، اگر انہاں جو کوئی زندہ بچدا تے سن بھی آ کے دسدا اللہ کیسے۔ نہ انہاں جو کوئی بچے ہے نہ سن پتہ لگے۔ شوق انسان دا اج بھی موجود ہے کہ اسی اللہ نو ویکھیے، اللہ ساڈے نال بولے، لیکن اللہ ساڈے نال نہیں بولتا۔ سوال ہے میرا سیال کوٹا لے، کیا اللہ بول سکتا ہے؟ تسی تے بولو، بول سکتا ہے اللہ، ساڈے نال نہیں بولتا۔ اچھا جڑے خاموش بیٹھے ہو کر اللہ بولدا نہیں تے قرآن کلام خدا کیوں ہے؟ ثابت ہویا بولنا ہے، ساڈے نال نہیں بولنا۔
اور میں حیران ہاں پھر اس بندے تے جڑا اللہ بول سکدے ہویا اللہ کل شین قدیر ہو کے بول سکدے پھر بھی بغیر وسیلے تو ساڑے نال بولنا پسند نہیں کردا. مسلمان تو وسیلے نو چھڑ کے اللہ تک ہی میں پہنچ جائیں گا تیرا. انسانہ کوشش کی تھی اسی شیعہ ساڑے نال بولے شیعوں میں بھی اللہ نہیں بولے بندے سنی ہو گئے سنیوں میں مت بول دا ہوئے اللہ پھر بھی نہیں بولے. تیسرا ایک ٹبر اٹھیا انہوں نے کیا ہے کہ دوے بیتی لوگ نے اللہ نے ملندے نے نبیوں نے مندے نے امامہ نے مندے نے سید پیر فقیر نے مندے نے اسی خالصتاً اللہ لے ہو کے ویکھئے سوائے اللہ دے کسی لفٹ نہ کرائیے متے ساڑے نال بولے اللہ انہاں نال بھی نہیں بولے. جی بسم اللہ کرو. سنیوں یا اللہ نہیں بولے شیعوں یا اللہ نہیں بولے وہابیوں یا اللہ نہیں بولے. چلو میں جملہ بدلا شیعہ کالیاں چادریں لئیاں اللہ نہیں بولے سنیاں سبز رومال لینے اللہ نہیں بولے. کو پھر کوشش ہے ہر فرقے دی ہر مسلمان دی انہوں وکرے بے کے سوچیا انہاں کہ انہاں کول کپڑے تھوڑے نے ساڑھا تے ذاتی کپڑے دا کاروبار ہے. ساڑھے تے گھر دا کپڑا شروع تک لگا ہے انہاں کول تے وزن ہی تھوڑا ہے متے جے کپڑے نالے بول دے تو انہاں بستر بھی چاہ لینے سلنڈر بھی چاہ لینے جناب گلیوں بڑی پھرنا شروع. پھر سوائے اللہ دی کسی لفٹ بھی نہیں کرائی میٹھی میٹھی باتیں کرنے لگ پڑے اللہ پھر بھی نہیں بولے. 73 فرقے اکٹھے ہو گئے انہاں کیا وقت وقت بلایا نہیں بولیا ہو سکتا اس واسطے نہ بول دا بھی نہ اتفاقی کوئی نہیں آؤ اکٹھے ہو کے بلائیے کیویں انہاں کہ جڑا ناراض ہوئے جڑا باہر نہ بولے اس کے گھر ٹوٹ جائیے تو پھر لازمی بول دے نہیں سیالکوٹ دا مجمع میرے تو پہلے پہنچو تو پھر لطف ہے کیویں انہاں کہ جڑا باہر نہ بولے ناراض ہوئے اگر اس کے گھر ٹوٹ جائیے پھر لازمی بول دے انہاں کیا اور رل کے اس کے گھر چلیے. 73 فرقے دے امیر بندے کٹھے ہوئے 2-3 لاکھ پر ہیڈ پیسے جمع کیتے جناب اتھو بائیر بیٹھے چلو اس دے گھر چلیے شوق ہی اللہ بولے گا جاندے ہی آواز قدرت ہے حکم خدا آیا چکر لاؤ میرے اللہ ہوں دیا چکران دے لا دیتے فرمایا تاں لایا تاکہ تیرے پچھلے چکر لہ جان اتھے جناب 73 فرقہ پہ بھجدہ متے ہون بلائے او شیعوں کی آل ہے او سنیوں کی آل ہے صفہ مروج بھجدے رہے بندے حاجی ڈھاندے رہے اتوں بندے لنگ دے رہے اللہ پھر بھی نہیں بولے وہ بے مرد ہے اس نو چالو اللہ دے دیدار دے لالچ جناب کدی انہاں پتھروں چنگیا نہیں سمجھا داڑیاں رکھیاں نے ایک نو چم دے رہے نے ترون مار دے رہے نے متے بول دا بولو تے صحیح آدھا اللہ پھر بھی نہیں بولے کوشش دے باوجود اللہ نہیں بولے جڑے بندے سکول جاندے رہنے ہو تو میرے نال بولن گے جڑے نہیں ہے پھر انہاں تے گلا بھی کوئی نہیں سکول جائی دے جڑا میرا توڑا دور آئی بزرگ جڑے بیٹھے ہون دی بات نہیں اس لئے حاضری لگ دی ایک کلاس سکول ٹیچر رجسٹر چاہ کے تے نام بول دائی فلاں صاحب جی لبیک فلاں صاحب لبیک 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 سیالکوٹ علیہ اصول ہے کہ وہ لبیک آکھے جس دا نام بولے
खुदा करे सारे बंदे इशारा समझो 73 फिरका भज भज के तवाफ कर कर के सही कर कर के उसके घर जाके मिन्नतां तरले करते रहे हैं। अखीर वो नहीं बोलिया, आप ही थक पे ने 73 फिरका मुंह चाह के लब्बैक अल्लाहुम्मा लब्बैक, मेरा अल्लाह आ गया हुण ते बोल। फिर भी नहीं बोले। जदन वो बोलिया नहीं, तू अल्लाह लिया कितों? 73 फिरके का सब तो पहला अकीदा है अकीदा तौहीद। उसका इजहार है अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। अरबी जेड़े बंदे साहब समझते हो पढ़े हो, अशहदु मैंने मैं शहादत देता हूँ, मैं गवाही देता हूँ कि अल्लाह है वहदहु ला शरीक है, एक। भुलिया नहीं, मैं तवज्जो चाह रहा जी। गवाही तो उसकी मनी जाती है जरा चश्मदीद गवाह होए जी भाई। अदालत की जनाब केस है, तुसी किसी मुकदमे के गवाह हो, जज पूछता है जी हाँ जी गवाह जी मैं, तू वाक़ा होंदा वेखिया जी? नहीं मैं तो सुने। क्या थोड़ी गवाही काबिल कबूल है? तू तो मुसल्ले ते खलो के बयान है जी मैं शहादत देता हूँ, मैं गवाही देता हूँ। रख मौलवी दे सर ते कुरान, कदन तू अल्लाह नू वेखे तू गवाहियां देंदा पिया? कित्थों तू अल्लाह देखे? अल्लाह ते तू जाने ही नहीं, अल्लाह ते तेन लिफ्ट ही नहीं कराई। अल्लाह नू तू मन्निया कित्थों? इक्को ही जवाब है 73 फिरके कोल जी, असी अल्लाह नू मन्ने मुस्तफा दे आखे लग गए। गुफ्तगू मेरी तमाम हो गई, जितना वक्त है कल इस तो इंशाल्लाह मैं शुरू कर लेता। इस कायनात सब तो मुश्किल काम है किसी को छुपा के मनवाना, मुश्किल तरीन काम में किसी को छुपा के मनवा लेना। आवाज़ कुदरत है मेरा मोहम्मद मैं सामने नहीं ना दे आवना, किसी तरीके में मनवा सकता है? फरमाया मेरा अल्लाह मैं मनवाना। फरमाया मनवाना उन्हें तू ही जेड़े अल्लाह सामने रख के सजदा कर दे। लातो मनात जब तक वेखण नहीं वो सजदा नहीं करते। इन्हें अपने अपने अल्लाह बनाए नहीं, वो जेड़े दिसदे ने उन्होंने छुड़ा के मैंने छुपा के मनवाना है। मालिक में मनवाना। फिर जनाब 40 साल मेरे पैगंबर ने मेहनत की थी। कोशिश मैं करांगा 10 दिन जितनी मालिका मेरे ते अता की थी। साढ़े ते बले में ना जी शिया अली नू पढ़ते ने, रसूल नू ते पढ़ते ही नहीं। मैं कोशिश करांगा 10 दिन रिसालत में जनाब तक पहुंचाऊंगा, जितनी मालिका मेरे ते अता की थी। कोई आलमाना ते दावा ही नहीं, तालिब इल्म जितनी खैरात मैंने मिलेगी मैं जनाब तक डाक समझ के पहुंचा दूंगा। अहले सुन्नत भाइयों के गुजारिश है कि जरूर तशरीफ ले आना। मजलिस हुसैन का मकसद किसी का दिल दुखाना नहीं, हक पहुंचाना। छोटी जी मेरी जाकरी है, सियालकोट वाले हो, तुसी गवाह हो, वाकिफ हो। मेरी मजलिस मेरी पढ़ाई के दौरान मेरी हद्दुल वसा कोशिश है किसी मुसलमान के दिल आजारी ना हो। ये दिन बेहतरीन दिन ने वाक़ा नू समझण दे। 40 साल फिर मेरे पैगंबर ने उन्हां तो मनवाना अल्लाह ही आई, लेकिन अल्लाह नू मनवाण वास्ते पहला रसूल नू अपना आप मनवाना पै गया, ताकि पहले मैनू मनण मैं कौन ते फिर मैं अपना अल्लाह मनवा लवां। वो फिर मुसलमान भूल गया, उसनू शक पिया कि 40 साल बाद नबी बने। मनवाना अल्लाह ही आई, लेकिन रसूल पाक जिवें तख्ती बाजारों लेंदे लिखना नहीं शुरू करीदा जब तक वो कुली ना होवे, जब तक उसते मिट्टी ना लाइए, गाची ना लाइए, अलफ अनार लिखण दे काबल ना होवे। कसम खुदा दी रसूल पहले दिन तो मनवाना अल्लाह ही चाहते हैं, लेकिन कुफार मुशरिकीन दियां तख्तियां कुलियां करते रहे जिहदे उत्ते मैं ला इलाहा इल्लल्लाह। फिर जनाब बंदे ने शक पिया कि वो 40 साल बाद नबी बने। तो इंसान का अकीदा खराब हो गया। 9 बजे का मैं घरों निकलिया जी, सुबह 9 बजे मजलिसा में पढ़दा आ रहा, ख्याल है 5वीं मजलिस से ड्यूटी मालिका ने। जिसले 9 बजे मैं घरों निकलिया, मजलिस में हुण शुरू की 9:15 बजे।
صبح 9 بجے تو میں گھروں نکلیا، یہ جدن صبح 9 بجے میں نکلے اس لیے میں ذاکر کوئی نہیں، ہوں میں ذاکر بنیا۔ اگر میں ذاکر نہیں تو میں نے بجاڑ نے بلایا کیوں گیا؟ قسم خدا دی سنیا بھائیوں، ایتھوں ملا دھوکا کھا گیا جی۔ ذاکر میں ادھر ہی جدن میں ٹریا، ہوں راتی 9 بجے میں پڑھنا شروع کیتا ہے، ذاکری دا اظہار کیتا ہے۔ نبی بی بی پاک آمنہ دی جھولی وچ بھی نبی آئی، بولو میرے نال یار، تائید کرو میری۔ 40 سال بعد میرے پیغمبر اظہار نبوت کیتا ہے کہ میں نبی ہوں تو ہن منو میرا اللہ وحدہ لا شریک۔ 40 سال تک پیغمبر نے مکہ اج شریف ہے، بیسیکلی مکہ شریف نہیں۔ ویڈیوری میری آواز صرف اپنے نہیں پرائے بھی سن دینے، چیلنج میرا، جاؤ پوری ورلڈ تے میرا پیغام پہنچا دیو، مکے دی تاریخ پڑھو، مکے دے لوگ جی بیسیکلی شریف ہی نہیں، چور، اچکے، ڈاکو، رساگیر، قتل و غارت کرنے والے، شراب دیاں چاٹیاں بویاں کے رکھ کے فخر نال پینے والے، زندہ دھیاں نو درگور کرنے والے۔ آج مکہ شریف کیوں ہے؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ وآلہ اللہ من کلمے دی قسم ہے، کسے ایک گھر دی وجہ تو مکہ شریف ہے۔ کوئی ایک ویڑا ایسا ہے جی دی وجہ تو آج مکہ شریف ہے۔ جی ہاں جی ہاں جی ہاں، اس ویڑا دا نام ہے ویڑا جناب ابو طالب۔ اللہ اسی خاندان دی وجہ تو مکہ شریف ہے۔ گلی وچ بندہ بہڑا ہوئے نا تو اس گلی شریف بندے دا گزارا اوکھا ہو جاتا ہے، تے جے پڑوسی چ بندہ اچھا نہ ہوئے اور تیری گلی چ بندہ ٹھیک نہ ہوئے تے شریف دا گزارا اوکھا ہو جاتا ہے، جس دی نگری بدماشاں نال بھری ہو۔ قسم خدا دی اتنے گندے ماحول وچ میرے نبی نے 40 سال کوئی انج دے گزارے نے نا، کوئی شریف گزردا ہی نبی دا سلام کر کے گزردا ہی، کوئی چور گزردا ہی وہ بھی نبی دا سلام کر کے۔ صادق اور امین دا لقب میرے سردار نے مسلمانہ تو نہیں لیا، کافرہ تو لیا، کافرہ تو منوایا ہے، انت الصادق انت الامین، تیرے تو بڑا صادق کوئی نہیں، تیرے تو بڑا امین کوئی نہیں۔ جس لئے رسول ویکھے نا یہ من گئے نے میں جھوٹ نہیں بولدا میں صادق ہاں، اس لئے فرمایا ہن میرا اللہ منو۔ اچھا سنی دی کی تعریف ہے؟ اہل سنت، نبی کے طریقے پہ عمل کرنے والے، نبی کی سنت پہ چلنے والے۔ مولوی دے سر تیرا قرآن، نبی دا طریقہ، نبی دی سنت، حسین تو نفرت ہے یا حسین تو محبت ہے؟ بہت مہربانی، سیال کو ڈالے اللہ تیریاں زندگیاں دراز کر۔ کہ سمجھنے رسول زندگی جو حسین تو نفرت کی تھی یا محبت تھی؟ جے رسول حسین نال محبت کرتا رہے تے پھر رسول دے طریقے تے ٹور تمہیں رسول نال نواز رسول نال محبت کر، نفرت کیوں کر رہے ہیں؟ نہ پٹنا، تیری فقہ چ پٹنا منع ہے، نہ پٹ، لیکن جتھے تعلق ہوئے، جتھے پیار ہوئے انہاں دے دکھاں تے شامل ہو بھی دینا۔ جے رسول پیار کرتا رہے تے رسول دی سنت عمل کر، تمہیں حسین نال پیار کر۔ خلیفہ دوم مسلمانوں دا دوسرا خلیفہ گئے حج تے، حجر اسود کے سامنے کھلو کے خلیفہ دوم نے بات کی تھی، جڑی تاریخ محفوظ کی تھی، اسے کہا کالا پتھر میں تین کچھ بھی نہیں سمجھتا، نہ تو نفع دے سکنا ہے نہ نقصان دے سکنا، پتھر ہے تو، لیکن میں مسلمانوں کا دوسرا خلیفہ ہو کہ تیری عزت بھی کراں گا، تیرا احترام بھی کراں گا، تیرا بوسہ بھی لاں گا۔ کیوں؟ اس واسطے کہ تین زندگی چ میرے نبی ایک باری چومے۔ جاؤ مسلمانہ زدہ لے کے ٹر جانیاں نہیں، پتھر نو تیرا نبی ایک باری چومے تے 73 فرقہ چومدے پھردے ہو، جس نو ساری زندگی حسین نو چومدا رہے ہیں، اس نو
میں صدقے ہوں، میں صدقے ہوں۔ دو چیزاں میرے نبی امت تو منوائیاں نے، دو چیزاں، کل میں تو شروع کر دیں گا جی۔ دو چیزاں میرے مصطفیٰ اہل سنت بھائی تو سے زیادہ توجہ، دو چیزاں منوائی، ایک چھپا کے، ایک مونڈیاں تے چاہ کے، ایک اللہ، ایک اہل بیت۔ کی میں کھا مسلمان تیرا کی عقیدہ ہے؟ جس نو چھپا کے اس منوایا ہے او دے کلمے تے 73 فرقہ پہ پڑھ دے ہوتے، جس نو مونڈیاں تے چاہ کے آدھا ہے حسین منی و انا من اللہ۔ کیوں اس تو دوری کیوں ہے؟ اسی اللہ بھی لے آئے تے رسول کو لے آئے، اسی علی لے آئے تا رسول کو لے آئے، اسی حسین لے آئے تا رسول کو لے آئے۔ قسم خدا دی اسی دین ہی اپنی مرضی نہیں کی رسول آکھے اللہ ہے، اسی نہیں ویکھیا تے من گیا، اسے رسول آکھے علی نو منو، اسی من گیا۔ یہ ساڑا جرم ہے، یہ ساڑا قصور ہے۔ جس نے نبی ساری زندگی مونڈیاں تے چاہ کے مدینے دیا گلیاں پھرتا رہا۔ میں پڑھے ہوئے باز کے سرکار ختم مرتبت نے صبح نماز واجبہ تو فارغ ہونا، بطول دے دروازے تے جانا، حسین نو مونڈیاں تے جانا، مدینے دیا گلیاں تو جنہ صحابہ گلی چ مل جانا انہوں نے گلی دسنا، جنہ گلی چ نہ ملنا دروازہ کھٹکانا، صحابیاں بھجدے باہر آنا، یا رسول اللہ خیر ہے؟ فرمایا بالکل خیریت ہے، تو باہر نہیں تے میں کہ چلو توڑ دس آواں، میرے بعد بھلی نہیں حسین منی و انا من اللہ۔ تے جڑا ایڈا پیارا ہے اس نو وسدا مدینہ چھڑایا کیوں کہ چند محرم دا چڑھ پیا ہے، کسی نے پتہ ہی نہیں ہے کیڑا چند کو جو بھی گھر نے جنہ چند وے دیا اپنی چار پائیاں الٹیاں کر سید ہون دے ناتے میرا سلام ہے انہاں ویڑیاں نو، انہاں گھرانوں جنہیں چند وے دیا اپنے گھران دے دروازے بند کر کے حسین دے ویڑے آ کے بہ گئے۔ سیال کوٹا لیا تسی چنیدہ لوگ ہو، قسم خدا دی میں خوش آمد نہیں کر رہا، چنیدہ لوگ ہو تسی مالکہ منظوریاں نے لوگ، ورنہ ایڈی سردی چ کوئی نہیں گھر اٹھتا، پردے چ بیٹھی ہوئی ماما بہنا دیاں، نکے نکے بچے لے کے پوچھ دیاں پھر دیاں ہن کتے مجلس ہے؟ ایک کوئی پاور ہے جس طرح گھراں چ اٹھن تے مجبور کیتا ہے، اٹھ نکل میں زینب اجڑ گئیاں، واہ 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 علی دی دھی راضی میں بسم اللہ کوشش کرنا زیادہ تو زیادہ ذات راہ اکٹھا کرنا، ذاکر تواڈے سامنے بہانہ ہے، عبادت اسی خود کرنی ہے، اپنی قبر نو ذہن وچ رکھنا ہے، اپنے مالک نو ذہن وچ رکھ کے ہاں سو واسے چ نہیں ہوندا، نہ میرے واسے چ نہ تواڈے واسے چ، مسافر شام دی عطا ہے، عطا کر چھوڑے تے بیوی پاک دے خزانے چ کمی کوئی نہیں، گداگاراں سارے اس دروازے میں بھی بنسا تسی اپنے واسطے بنسو، اللہ بانیاں نو اجر عظیم عطا فرماوے۔ نانے دی قبر تے قرآن پہ پڑھدا ہے، ساری ایشیا دی ذاکری دا ایک ترتیب ہے، روٹین ہے، تیاری دا میں کمنٹ کرنا چاہتا ہوں۔ کیڑا سونا وسدا ویلا ہوئے گا مظفر پورے لیا جدن نانے دی قبر تے حسین بیٹھے، ایک سپاہی آکے شبیر دے مونڈے دے ہاتھ رکھے، حسین جی اٹھ دن دربار جو بلایا میں، شبیر فرمیندے نا میں نماز مغربین دے بعد آجا، مطمئن ہو گیا، اس دوجی باری اسرار نہیں کیتا، کیوں؟ یہ بھی جان دے آن جیڑی گل کرن وہ پکی کر دے، اس گھرانے جھوٹ ہے ہی کوئی نہیں۔ اس کہ ٹھیک ہے اگر نماز مغربین دے بعد آویں تو ایک شرط ہونا دی، امام آدن کیڑی ہو؟ اس کہ جی وہ پیادے نے جس لئے ساڑھے دربارے چاہویں تیرے نال تیری برادری دا کوئی بندہ نہ، جلے شیعہ بیٹھی ہو اگر میں جملہ سمجھا لیا تو عبادت ہو جائے گی اس جملے تھے، شرط جس لئے آویں ایک اللہ، تیری برادری دا کوئی بندہ تیرے نال، امام فرمائے ٹھیک ہے۔
نماز مغرب بہن دے بعد شبیر اپنے ویڑی جو تیاری شروع کی تھی. نانے دا ماما سر تے رکھیا, ابا نبی علی مونڈے تے رکھی, بھیرا دے چہرے دی عاشق ای بہن سیدزادی مصلی چھوڑ کے ٹریے. بھائی کتھے جا رہے ہو؟ فرمایا دربار وچ بلایا. جی میں پکھی نو گز لگدا ہے, تڑپ کے میری سین بھیرا دا ہاتھ پکڑے. نکلیا؟ فرمایا کیوں؟ نا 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 ویر میں تو نکلیا نہیں جانتے ہیں کہ میرے ماں بہن دی دل دی تسلی واسطے فرمایا مدی جائی مدینہ میری مقتل نہیں, اتھے میں نے کسی قسم دا کوئی خطرہ نہیں. جڑے بہناں دے بھرا بیٹھے ہو ٹھڈا صاحب ہر کہہ دی 9 مقتل ہے تے وہ دربار میں جتھے میری ماں 3 گھنٹے کھلوتی ہے. کوئی دربار ہے نا جتھے میری ماں بطول دا حیا نہیں ہویا. میں حسین تے نکلیا نہیں جان دینا. ذاکری چ تصویر ہوندی ہے, اگر ذاکر بھی کھا لے تے عبادت ہو جائے گی. کوشش میں کروں گے ایک باری میرے ال ویکھو. ہاتھ بھرا دا بہن پکڑے ہے, گلا میری سین بھرا نال کر دیے, دروازہ عباس دا بھی دی. واہ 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 علی دی دھی راضی ہوئے. گلا بھرا نال بوا عباس دا پہ دی. جناب لبابہ بنت عبداللہ سرکار وفادہ حرم ہے, جناب فضل دی ماں ہے. میری سین منظر ویکھے بھرا دا ہاتھ بہن دے ہاتھ ہی چھے, بہن بھرا پہ روندے نے. جناب فضل دی ماں دوڑ کے اپنے حجرے داخل ہوئی. اگے جناب عباس بستر تے مسند تے لیٹے ہیں, سینے تے فضل آئی, پتر نال پیار کر رہے ہیں جی میں پیو پتر پیار کرتے. اپنے آپ کو دیکھے کراں انہاں دا بھی پیارے مخل نہ ہوا. مٹی تے بیٹھ کے رونا شروع کیتا. سب دا عباس دی نگاہ پئی. فرمایا میرے جیندے مٹی تے بیٹھ گئی کہ بنے. فرمایا جو میں ویکھیا تساں ویکھے ہی نہیں. کہ ویکھے؟ فرمایا باہر نکل کے ویکھو حسین ویندا ہے, بہن ونجن نہیں دیندی. جناب عباس بغیر نالین دے دوڑے نے. جناب عباس دا دوڑنا یسرب دی نگری نو زلزل آیا. ادھروں عباس نکلے نے, ادھر جناب علی اکبر, ادھر جناب قاسم, جوانان بنی ہاشم ننگیاں تلواراں ہاتھ وچ لے کے. منبر دی قسم مظفر پور علیہ ہر کسے نو ویکھ کے علی دی دھی ویدی رہی ہے. تے جدن عباس دے چہرے تے پئی ہے نگاہ, پھر آدھا ہاتھ چھوڑ کے دی لے ہن ٹر جا, ہن من کسے شے دی ہن میرا مان آ گیا ہے, ہن میرے پردیاں دا زامن آ گیا. میری سوچ تو سونا پڑھنے ہو, میری توقع تو سونے آسو. ایک بات اور سنو تے میں بیان کراں. مظلوم کربلا فرمایا بنوا جی میں لکھ واری آکھاں ساریاں نو ویکھ کے علی دی دھی بھرا دا ہاتھ نہیں چھوڑیا. عباس دا چہرہ ویکھ کے میری سین ہاتھ چھوڑ دیتا. فرمایا لے حسین ہن ٹر جا, ہن من کسے شے دا کوئی خطرہ نہیں. ہن میرا مان آ گیا, ہن میرا جلال یہاں آ گیا. مظلوم کربلا فرمیندے جوانان بنی ہاشم دربار ولید وچ میں بلایا گیا, لیکن انہوں دی شرط ایک برادری دا بندہ تیرے نال نہ ہوئے. لہذا تسے مطمئن ہو کہ تھیں رکو, میں اکلا جا رہا ہوں. جملہ پھر عبادت آلے سیال کوٹ آلے. مظلوم کربلا جملہ کے ٹرے نے. جوانان بنی ہاشم رک گئے نے. 5ویں قدم تے مظلوم نو شک پہ میرے پیچھے کوئی ٹر رہے. ہٹائیے قدمہ دی. شبیر کر کے ویکھے تے جناب عباس تلوار ہاتھی چلائے کے پیچھے پیچھے بیٹھو. عباس تو نہیں سنیا؟ انہاں آکھے تیری برادری دا بندہ نال نہ ہوئے. قدمہ تے ہاتھ لا کے آدھے تے کس آکھے میں تیری برادری ہاں؟ مولا میں تے تیرا نوکر ہاں, میں تے تیری کنیز دا پتر ہاں, وہ تے تیری برادری ہے. مولا نوکراں واسطے تو کوئی منع نہیں نا, برادریاں واسطے منع. مولا میں نال لے جا, میں بھرے درباری ثابت کروں گا تو سردار ہے, میں نوکر ہاں. امام آدن کی میں ثابت کریں گا دے بادشاہ تسی کرسی تے بہو گے, میں تھوڑے پیراں وچ بیٹھ. تسی گلاں کرو گے, میں تھوڑیاں نالین صاف کراں گا. دربار والے پتہ لگ جائے گا جڑا کرسی تے وہ سردار ہے, جڑا مٹیاں تے نوکر ہے. سینے نال لا کے دے نہیں نہ کر, میرے پیو دا پتر ہے, میریاں بہناں دا مان ہے. عباس یہ گل ہے پھر سارے نال آؤ. دروازہ دربار تک تسی باہر کھلوے, اندر اکلا میں جاؤں گا, چونکہ میں وعدہ کر رہا ہے میں اکلا ہوں. سارے جوانان بنی ہاشم باہر ہو گئے. مقامہ سرکار شبیر اندر داخل ہوئے. سنیا شیوں من قسم خدا دی نہ دا پروگرام آئی کوئی بندہ حسین نو کرسی نہ دے. کھلوا کے علی دے پتر نال گلاں کرنی.
لیکن چہرہ امامت دا روب اتنا ہے بے ساختہ نہ تو کرسیاں چھٹ گئی بادلے نہ خواستہ نہ جگہ دیتی نہ چاندے ہوئے نہ کرسی دیتی مظلوم کربلا کرسی تے بیٹھے انہیں خط دیتا ہے خط تے لکھا ہے یا بیعت یا مدینے دی ہجرت رونا اتنا ہی ہے جتنا نصیبیں چاہیے تاریخ دی حقیقت ہے جڑی میں جناب تک پہنچانا چاہتا ہوں یا بیعت یا ہجرت انہیں ہجرت دی شرط کیوں لائی ہے قسم خدا دی انہوں پکا ہی حسین دیاں او بہنہ نے جڑیاں کدی بھی مدینے دی گلی چلے شرط ہجرت دی لاؤ جدن زینب نو لے کے ٹرنا پہ اس نا بیعت کر دے گا میرے امام مسکرا کے فرمے دینے ایک نہیں لکھ مدینہ میں چھوڑ سکنا میں نانے دے دین دا سودا نہیں کر سکتا مثلی لا یبائی مثلا نانے میں لینا چاہتا ہے کہ حرام زادہ وضو پہ کردہ ہی اس اشارہ کر گیا کہ اسے کیا ہے اے آج بر تقدیر ہی کلہ مل گئی ایدے نال ایک ایدہ بھیراؤں دے جدہ نا عباس ابن علی آج نال کوئی نہیں وہ 24 گھنٹے دے نال ہوندہ ہے آج کلہ دب گئی تھی دا سر تن جدا کر ایدہ اشارہ کرنا ہی یا مظلوم کربلا دی زبان چو نکلے اللہ اکبر قدیمی ذاکری سنن آلے بیٹھو رید ہی آواز فضا بھی چاہیے دربار دا دروازہ اللہ جانے کی دے گئے جوانہ نے بنی ہاشم ننگیاں تلوارہ اگے کے عباس چہرہ سرخ اکھنچ خون جسم اچ کمدہ قبض تلوار تے ہتھ رکھے جدن داخل ہوئے مظلوم کربلا عباس دے سینے تے ہتھ رکھے دن عباس ویک تم بہادر ہے میں غریب ہاں تم علی دا جلالیاں لپترے میں رسول دا غریب تے مسافر پترہ تلوار نہیں چلانی عباس جنگ نہیں کرنی یہ نانے دا شہر ہے یہ مدینہ امن دی جائے تلوار مٹی تے سٹ کیا دا اے پہیا تلوار نہیں چاہتا ماں دی عزت دا واسطے ایک باری یہ کتا بکھائے نا جس تیری سر دا نہ چاہے کیشی آکھن گے عباس بھی نہ لئی تے زینب دے بھرا دے سر دا نہ چاہے مولا میرے جمن دا کیڑا فائدہ ہے میرا دنیا تے آمن دا کیڑا فرمائن دے نانا عباس نا جنگ نہیں کر مک گیا یہ عباس اینا دیا پابندیاں فرمایا مولا بادشاہ ہے ادھن دینا دے جھاکے لے گئے جدن دا تیرے پھرا دا جنازہ والے ہیں نا مدینے والے دے جھاکے لے گئے نہیں انج نہ کر بہنہ نال نے پردے دار آلے امام فرمے دے نہیں عباس جنگ نہیں کر آؤ مدینہ چھوڑ دیتے ہیں جلال چاہ کہتا ہے کیوں چھوڑیے مدینہ ساڑھا نہیں امام دے نہ اپنا ہوئے تے چھوڑی دینا نانے مکہ چھوڑ دیتا ہی دین دی خاطر اسی مدینہ چھوڑ دینے چپ کر کے رسول دا پتر مدینہ ٹر پہ اتنا ہی میں ایک مین کران گھر آئے اے ویلا ہو چکا ہی جڑا ہونے سیدادی انتظار اچھ کھلوتی ہیں عباس جی مولا فرما اج دی رات میں کھایا کل دی رات میں توڑے مدینے چ نہیں رہاں گا کاغذ قلم دعات لواؤ کربلا دے مسافران دے نام لکھیے عباس لکھ بسم اللہ الرحمن الرحیم مولا لکھا گیا آگے لکھ انا للہ و انا الیہ سب تو پہلے جوانان بنی ہاشم دے نام لکھو عباس سب تو پہلے میرا نام لکھ حسین ابن علی شہید کربلا اگے اپنا نام لکھ عباس ابن علی شہید کربلا نہ لکھین دے مقام بیان کرا اخیر تے فرمایا لکھ علی اصغر شہید کربلا تھوڑے بندیاں جملہ سمجھے عباس دے ہاتھ جو کاغذ قلم دعات کام دے مولا علی اصغر یہ بھی کربلا دا شہید ہے فرمایا ہاں مولا بالکل چھوٹا ہے فرمایا ہر کسے ایک باری شہید ہونا ہے اے وہ مقتول ہے جڑا ایک دن اترے باری شہید ہو مولا میری سمجھ نہیں آ رہی 18 دن آدھا لی اصغر مولا ایڈا لمبا سفر تے مان دے بغیر کر ہی نہیں سکتا مان دے بغیر کیویں سفر کرے گا فرمائے دن عباس پہلی منزل نہ روا تین ہونے پتہ لگ جائے گا اصغر ہی کلیاں جانا ہے یا اصغر دی ماں بھی نال جانا مولا بطول دیاں نوہ میں جان گئی شبی ٹھڈا صاحب ہر کیا دینے صرف نوہ نہیں علی دیاں دھیاں میں جان
عباس لکھ زینب بنت علی اسیرہ شام میرا پڑھنا سوکھا ہے توڑا سننا سوکھا ہے حسین دا لکھواونا سوکھا ہے عباس دا اپنے ہتھی لکھنا قتل آئی عباس دا اپنے ہتھا نہ لکھنا زینب تے شام ہاتھ بن گیا دے مولا میں نوکر میری جرت نہیں تسی حکم کرو میں حکم دی عدولی کرا لیکن مولا ایک دن بابا علی رو ریان میں پوچھے بابا کیوں روندے ہو میرا متھا چمکیا دے عباس میں تارو نہ شام دے لوگ بڑے کمینے مولا مہربانی کرو ساڑی بہن تے شام دا جوڑ کوئی نہیں فرمیندے نہیں بچدا دین اگے لکھ کلثوم بنت علی اسیرہ شام جیڑا بندہ شیعہ ماں دی جھولی جو دکھ حسین دے سنڈا جوان ہوئے سرچے جملت عبادتوں سے کلثوم بے بعد فرمیندے نے لکھ رقیہ بنت الحس بنت علی اسیرہ شام رقیہ دا نام آئے کلم کاغذ دوات تلے رکھے ہاتھ بن کیا دے مولا وڈے سردار چنگے نوکران دی من لیں دے نوکروں کے منت پیا کرنا گھر دی گل لے گیا کچھ نہیں ڈٹھا کسی کچھ نہیں اجے گھر دی گل گھر چے منت پیا کرنا آنکھوں تے میں اتلے دعا شہزادیاں دے نام مٹا چھوڑا کیوں عباس فرمایا کہ اب بازاراں تے درباراں جھکلی میری بہن رقیہ کافی نہیں مولا تیری قسمیں ستواری میں رقیہ بلا کے آکھے کوئی واس لگ دیں تلائی بطول دیاں دھیاں بچ جان شام جانے میں رقیہ صدقے مولا دیائی کوشش کریں بازار جانن میں رقیہ جانا دربار جانن میں رقیہ جانا فرمیندے عباس انج نہ کر وہ بھی میرے پیو دی دھی وہ بھی میری بہن سچی پچھے تے میں زینب و کلثوم تو ود پیاری اے او میری بہن ہے جس دا میرے مشن ہر ماں تو چوکا حصہ ہے باقی ماں دا محرم نو اجڑنا ہے اس میری بہن دا ذلحج نو اجڑنا اے میری موسنا بہن میرے پیو دی دھی بچدا نہیں دین لکھ کبرا بنت الحسین اسیرہ شام لکھیا گیا جڑا قدیمی شیعہ بیٹھے ابا ترتیب نو مد نظر رکھ کے لکھن لگے نے سغرا شبیر قلم تے اتھرا کیا دن اے نہ لکھ سکینہ بنت الحسین مدفونہ شام حیران ہو کہ دن مولا ایک نہ رہ گیا فرمائے دن ہاں سغرا نہیں ونجنا کیوں مولا محملی جگہ کوئی نہیں مولا نہیں تے میری جاؤ تے دھی بہا میں پیدل لگا شبیر فرمیندے نے گل نہیں ہر جہت نال اللہ میں نظمانا ہے جتھے میں دھیاں دا لوٹین دا داج برداشت کر میں جتھے میں دھیاں دے لوٹین دے دور برداشت کر دیں اتھے میں دھیاں دا وچھوڑا بھی برداشت کر دیں وچھوڑے والا حصہ میری دھی سغرا دے حصے اس میری دھی نال نہیں ونجنا مولا مہربانی کرو پتر نہیں دھیے تندرست نہیں بیمار ہے مولا جدن دا میں اعلان کیتا ایسی مدینہ چھوڑوں میں کاغذ قلم دوا چاوین گیا میں ویکھایا قیامت منظر ہے سغرا نکی جی گٹھڑی سامان دی بدی ہوئی ہے سہیلیاں بلا کے پیا دیے دعا منگو شالا اکبر دے سیرے ویکھ کسین پیا دیے میں دور لیا سا کسین پیا دیے میں چادر لیا سا مولا تیری امامتی قسمیں تو ساڑے محمل ٹرنے نے ادو تیری دھی دا جنازہ ٹرنے فرمیندے نباس میری دھی نو منع کرو اس نال نہیں ونجنا آخری جملہ ہاتھ بن کے دے مولا انج نہیں مولا میں نوکرہ مولا اے ڈیوٹی شہزادہ علی اکبر تو لو کیوں فرمایا ایڈا پیار کر دیے اکبر نال ایک باری اکبر آکھے نال نہیں ونجنا مردی مر ویسی گچھڑی نہ چیسی
بھرا دا حکم سغرا نہیں ٹال سکتی، فرمے دن اکبر جا تو منع کریا، قدمت یا تھلا کے دے مولا بادشاہیں بھارے بھار چوین، مولا توڑیاں تریوے نال نے میرے حصے دی بیمارے، فرمے دن جا منع کریا، ہر کے ونجنے تے نہیں ونجنا، آخری جملہ ٹر دے علی اکبر ٹرے نا، دیوار تے ہتھ رکھ کے حوصلہ نہیں پیا پوندا، میں بہنوں کی میں منع کرائیں دے کیڑی حالت سہیلیاں دے جھرمٹی چے، سغرا دی نگاہ اکبر تے پئیے، جلدی دے نال گچھڑی چاہ کیا دیے، اللہ دے حوالے اکبر میں لین آ گیا، ممبر دی قسم باندھا باندھا علی اکبر مٹی تے بہ گئے، فضا بھج کے آ گیا دیے، گچھڑی رکھ چھوڑ لین نہیں آیا تین منع کرنا آ گیا، آدھی دادی سہارا دے او میں اکبر ملا